ایتھے الگ الگ پنڈاں دی بڑیاں بڑیاں ہستیاں ہوئیاں تہاڈے۔ طارق عزیز جیہڑا ہویا، اوہ وی ایتھے دا ای آ، تہاڈے علاقے دے، شام 84 دا علاقے دا۔ ہیں جی؟ طارق عزیز فوت ہو گئے آ۔ ہاں جی، ہاں جی۔ ہیں جی؟ نہیں، پہلاں ساہیوال بیٹھے سی آ کے، فیر اوہ لاہور چلا گئے جی پڑھ لکھ کے نا۔ بڑا ناں کمایا اس بندے نے۔ بڑا ناں کمایا اس بندے نے۔ تے اوہ وی ایتھے دا سی، عزیز اوہدا والد سی، اوہ وی جلندھر دا سی۔ ہاں جی، ارائیں سی، ارائیں وی۔ اولاد ہے نہیں سی، ہے نہیں سی۔ اولاد ہے نہیں سی، لیکن اوہ بندے دا کارنامہ اے، اپنا پورا سرمایہ جیہڑا پاکستان دے نال۔ پچھوں چگیٹی دا سی۔ چگیٹی دا سی، اچھا۔ لیکن اس بندے دا کارنامہ اے، اپنی پوری جائیداد ای پاکستان دے ناں کرا گیا۔ ہاں جی۔ جو کچھ اوہدے کول پونجی سی نا۔ بڑا کارنامہ۔ بڑا کارنامہ، ایداں دے کارنامے نہیں کردا کوئی وی۔ ہاں جی۔ اوہدی میں ہسٹری پڑھی آ ساری، کدے کدے نیٹ تے، فیس بک تے ہونی ہوندی آ، بڑا بندہ۔ ہور تسیں اس پنڈ دا کوئی پرانا ہور بندے کیہڑا، کسے دا ناں یاد جیہڑے ایتھے گئے آ ایتھوں سردار؟ اوہ کھاتے تے لکھیا سی بندہ سنگھ۔ اچھا۔ تہاڈا کھاتہ اوہ بنتا سنگھ والا تے کرتار سنگھ۔ اوہ لمبڑدار ایتھے کیہڑے سی، پتہ کوئی اوہناں چوں پچھے؟ اچھا۔ اک ایسر سنگھ سیگا۔ ایسر سنگھ تاں جلالی پور وی پٹواریاں والی حویلی چ۔ اچھا جی۔ اوتھے وی سیگا، بڑا بندہ سی اوہ وی۔ ہاں جی۔ اچھا، ایتھے وی ایسر سنگھ سی کوئی؟ ہاں، ایسر سنگھ لمبڑدار سی باقاعدہ۔ ایتھے دا؟ جی۔ کنے، دو لمبڑدار ہونے آ؟ دو لمبڑدار۔ دوسرا کیہڑا سی؟ مینوں پتہ تاں ہے سی، پر ہن فی الحال یاد نہیں۔ اچھا، چلو کوئی نہیں۔ ہاں جی۔ ایہہ جی اسیں ہن، ایہہ جیہڑا چرن سنگھ سی، اوہدی ایہہ کھیت سیگے پنڈ دے نال ای۔ مربع نمبر کنا دسیا جی؟ مربع نمبر 24۔ تے اوتھے بیٹھے آ، حویلی بنائی آ میاں صاحب ہوناں نے، تے ایہناں دی حویلی بیٹھے آ جی۔ تسیں کتھے نے پچھوں؟ اسیں دھوگڑی دے جناب۔ دھوگڑی دے؟ ہاں جی۔ پتہ تاں ہونا تھوڑا بہتا تہانوں وی۔ اوہ نہیں، مینوں سنیا ای آ۔ تے اسیں وی سنیا ای آ کہ۔ والد صاحب نے سانوں دسیا سی وی ساڈا پنڈ دھوگڑی سی، ضلع جلندھر سی۔ اچھا۔ ہاں جی۔ اچھا۔ کوئی نال نال پنڈاں دا پتہ؟ نال نال پنڈاں دا سانوں تاں نہیں پتہ، بزرگاں نوں تاں سارا ای پتہ سی۔ اچھا۔ ہاں جی۔ اچھا، اچھا۔ بزرگاں نوں سارا ای پتہ سی، سانوں نہیں پتہ اس گل دا۔ سانوں تے اپنے پنڈ دا پتہ وی ساڈا پنڈ جیہڑا پچھے سی، دھوگڑی سی۔ دھوگڑی سی۔ کیہڑا ضلع سی؟ ضلع جلندھر۔ ایہہ سارے جلندھر والے ای بیٹھے آ تے مینوں لگدا۔ جلندھری ای بیٹھے آ۔ اچھا جی۔ ہاں جی۔ اچھا جی۔ آہ بھائی ہوناں دا وی پچھدے آ تے۔ ایتھے کوجھے وی جنے آ، اوہ وی جلندھری آ، ارائیں جیہڑے اوہ وی جلندھری آ، دو ای قوماں بیٹھیاں۔ اچھا۔ ارائیں تے جٹ۔ ٹھیک اے۔ آہ بھائی ہونی آئے جی افسوس کرن ایتھے۔ تہاڈا اپنے جھنگ دا علاقہ کہ چنیوٹ چلا گیا ہن؟ چنیوٹ ضلع ہن بن گیا، پہلے جھنگ سی۔ ہاں جی۔ چک 200 نصرانہ۔ نصرانہ لاگے ای آ۔ ہاں، نصرانہ۔ ہاں جی، ہاں جی۔ ساڈے والد صاحب ہونی ایتھے پڑھے آ پرائمری سکول۔ کلیار برادری۔ تے فاضل کھوجی وی ایتھے دا ای سی۔ ہاں جی۔ دیکھیا بہت جاندا۔ صادق دا بیٹا۔ راج صادق دا بیٹا۔ اک مہر صادق وی ہوندے سی۔ اودھر دے پرے نے لکھاں والے۔ نہیں، ایہہ نصرانے دے۔ ایہہ نصرانے، اوہ مہر صادق اودھر دا۔ اچھا۔ ناں جی سنیا سی اوہناں دا تہاڈے کول۔ ساڈے بزرگ دسدے نیں وی چرن سنگھ جیہڑا نا، اوہ بڑا زیادہ بدمعاش بندہ سی۔ بدمعاش۔ تے لیکن مینوں ایہہ وی پتہ لگیا، 10 کو دن ہو گئے تے وی اوتھے جا کے اپنے باپ نوں تے اپنے بھرا نوں وی مار دین لگیا سی۔ مینوں بندے نے، ایہنے رابطہ کیتا، اوہنے مینوں دسیا وی اوہ تاں ایڈا ظالم بندہ سی۔ اچھا جی۔ ہاں جی، اپنے باپ نوں تے اپنے بھرا نوں مار دین لگیا سی۔ صحیح۔ اوہدے بچہ کوئی نہیں، کڑیاں ای نیں۔ چرن سنگھ دا بڑا اوہ بدمعاش بندہ سی۔ صحیح۔ ہاں جی۔ ہیں جی؟ چلو ٹھیک اے جی، رب راکھا فیر۔ ہن تہانوں اپنا ساڈا پنڈ دھوگڑی دا دکھاؤ، جیہڑا ساڈے بزرگاں دا پنڈ۔ ہاں، دسو تسیں کیہڑا پنڈ دیکھنا جی؟ اچھا۔ دھوگڑی۔ دھوگڑی۔ ہاں جی۔ جلندھر چ۔ دیکھنا چاہندے آ اپنا پنڈ۔ ٹھیک ہو گیا۔ ضلع جلندھر، پنڈ دھوگڑی۔ آہ تہاڈا پیغام ہن پہنچ جائے گا جی اوتھے سرداراں کول۔ ٹھیک اے۔ جے کسے نے کوئی شوق کیتا، ساڈے کول دکھا دؤگا۔